ساڈا کسے بھی دا بھی ذکر سن کے او جناب صحابہ دا ذکر ہوئے، او اہل بیت دا ذکر ہوئے، او اولیاء دا ذکر ہوئے، او صلحاء دا ذکر ہوئے، او مجاہدین دا ذکر ہوئے، او محدثین دا ذکر ہوئے، او غوث پاک دا ذکر ہوئے، او جناب دادا حضور دا ذکر ہوئے، او مجدد الفسانی دا ذکر ہوئے، او خواجہ اجمیری دا ذکر ہوئے، او نقشبندیاں دا ہوئے، سوروردیاں دا ہوئے، قادریاں دا ہوئے، رضویاں دا ہوئے، سیفیاں دا ہوئے، سوروردیاں دا ہوئے، جناب چشتیاں دا ہوئے، شاذلیاں دا ہوئے، اسی تا ہی کہنے ہیں کہ انہیں جانا، انہیں جانا، انہیں جانا، او جناب اتاریاں دا ہوئے، نہ شبم نہ شب پرستم کہ حدیث خواب گویم چون غلام آفتابم ہم آز آفتاب گویم اسا جسنو ہی منیا اقبال کہنا دل بابا ہوئے حجازی بستائم اقبال کہنا اسا دل صرف حضور نہ لایا